کلمے رب دے ذکر نبی دا ذکر اذان قرآن ہر تھان تے جتھے رب دی ثنا ہے نبی تے درود ہے رب دی حمد ہے نبی تے سلام ہے نماز کی رب دی ثنا نبی تے درود رب دی حمد نبی تے سلام فرمایا جی اپنی حمد کراواں گا نبی تے سلام پڑھاواں گا جی اپنی ثنا پڑھاواں گا نبی تے درود پڑھاواں گا نماز وچ ہر جگہ رب دا ذکر تے رب دے فرمایا اسا یبعثا کا ربک مقام محمودا سونیا مقام محمود والے دن تے اصل پتہ لگنا ہے نا میں تے دنیا وچ جدوں قرآن نازل فرمایا تیری رضا میری رضا تیری ناراضگی میری ناراضگی تیری عطا میری عطا تیرے تے ایمان میرے تے ایمان تیری فرما برداری میری فرما برداری تیرے نال جنگ میرے نال جنگ سونیا سن ذرا قرآن اللہ فرمایا لے تو منو باللہ ورسولہ لے تو منو باللہ ورسول ہی میں او ایتا پڑھن لگا جے دے وچ اللہ نے اپنا ذکر کیتا نا رسول دا بھی ذکر کیتا فرمایا لے تو منو باللہ ورسول ہی آمنو باللہ ورسول ہی الذین آمنو باللہ ورسول ہی اولئک الذین یؤمنون باللہ ورسول ہی ویقولون آمنا باللہ وبالرسول یا ایھا الذین آمنوا آمنوا باللہ ورسول ہی فآمنوا باللہ ورسولہ لو كانوا يؤمنون بالله والنبي من لم يؤمن بالله ورسوله ما افاء الله على رسوله من اهل القرى فلله وللرسول ومن يتول الله ورسوله فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی بھی منو دے رسول دی بھی منو اللہ تے بھی ایمان لے کے او دے رسول تے بھی ایمان لے کے آؤ اطیعوا اللہ و اطیعوا الرسول قرآن دے 5 جگہ تے اللہ نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول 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 5 جگہ تے فرمایا 2 جگہ تے فرمایا اطیعوا اللہ والرسول اطیعوا اللہ والرسول 3 جگہ تے فرمایا اطیعوا اللہ ورسولہ اطیعوا اللہ ورسولہ اطیعوا اللہ ورسولہ 2 جگہ تے فرمایا من یطع اللہ ورسولہ من یطع اللہ ورسولہ 1 جگہ تے فرمایا من یطع اللہ والرسول 1 جگہ تے فرمایا ان تطیعوا اللہ ورسولہ اطیعوا اللہ ورسولہ ویطیعون اللہ ورسولہ کافراں دی گل کیتی گئی انہاں کہیا یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول فرمایا من یطع الرسول فقد اطاع تے بھی ایمان لے کے آؤ میرے رسول تے بھی ایمان لے کے آؤ توجہ کریا جائے بڑی مہربانی فرمایا ان الذین کاری صاحب اللہ دے رسول دا ذکر قرآن ہے کچھ لوگ کہتے ہیں اللہ کا ذکر کرو رسول کا نہ ذکر کرو رسول کا ذکر رب کے ذکر کے ساتھ نہ کرو میں نے کہا قرآن پڑھو ان الذین یؤذون اللہ ورسولہ من یعص اللہ ورسولہ من دون اللہ ولا کاری صاحب توجہ ذرا من دون اللہ ولا رسولہ اذان من اللہ ورسولہ برات من اللہ ورسولہ استجیبوا للہ وللرسول الذین استجابوا للہ والرسول من یعص اللہ ورسولہ 2 جگہ دے من یعص اللہ ورسولہ ان الذین یحادون اللہ ورسولہ انہ من یحادد اللہ ورسولہ الذین یحاربون اللہ ورسولہ حارب اللہ ورسولہ ولا يحرمون ما حرم الله ورسوله قل الانفال لله والرسول فردوه الى الله والرسول من يشاقق الله ورسوله ذلك بانهم شاقوا الله ورسوله سيؤتينا الله من فضله ورسوله والله ورسوله احق ان يرضوه ولو انهم رضوا ما آتاهم الله ورسوله وما نقموا إلا أن أغناهم الله ورسوله إلا أنهم كفروا بالله
باللہ وبرسولہ ذالک بانہم کفروا باللہ ورسولہ انہم کفروا باللہ ورسولہ فأنا للہ خمسہ وللرسول وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ دو جگہ تھے وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ الَّذِينَ كَذَبُوا اللَّهَ وَرَسُولَهُ وَسَيَرَى اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ أَن يَهِيفَ اللَّهُ عَلَيْهِمْ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ إِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ لَا تُقَدِّمُوا بَيْنَ يَدَيِ اللَّهِ وَرَسُولِهِ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول من یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ کیفا للمشرکین عہد عند اللہ وعند رسولہ فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما وإذا قیل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول وَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ إِنَّمَا وَلِيُّكُمُ اللَّهُ وَرَسُولُهُ وَإِرْشَادًا لِمَنْ حَارَبَ اللَّهَ وَرَسُولَهُ إِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ مَّا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ لَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا وعدنا اللہ ورسول میں او مازار او ماداغ دے کجل والیا او ودوہا دے چہرے والیا او واللیل دیاں ظلفاں والیا کہ اس میں ظاہر تینوں ذکر کراں گا اپنے آپ نو بھی اس میں اپنے آپ دا اس میں ظاہر ذکر کراں گا تیرا بھی اس میں ظاہر ذکر کراں گا سونیا جے ضمیر وچ اپنے آپ نو یاد کیتا تینوں بھی ضمیر وچ یاد کراں گا انا آتینا وچ اللہ دا ذکر انا دی نا وچ آتینا دی نا وچ رب دا ذکر کل کوثر دی کا وچ نبی دا ذکر انا آتینا کل انا وچ رب دا ذکر کا وچ نبی دا ذکر وما رمیتا اذ رمیتا وما رمیتا دے وچ نبی دا ذکر ولکن اللہ رما دی ہوا ضمیر وچ خدا دا ذکر فرمایا سونیا وتوزرو ہو وتوکرو ہو وتسبحو ہو پہلی ہو وچ میں اگلی ہو وچ تو اے فقیر نے صرف وہ ایتاں پڑھیاں نے یہ نہ کہ رب نے اپنا ذکر نبی دے پھر بولو اپنے ذکر دے نال نبی دا ملا کے کیتا ہے یعنی رب کا ذکر نبی کے ذکر کے ساتھ نہ کرو میں نے کہا رب نے نال کیتا ہے تیری رضا تے میری رضا تیری اجازت تے میری اجازت جیڑا تیرے ولو فارغ میرے ولو فارغ جیڑا تینوں مننے او مینوں مننے جیڑا مینوں مننے او تیری فرما برداری کرے سونیا جیڑا تیرے ولے نکلے میرے ولے نکلے سونیا ہر جگہ تے تینوں اپنے نال رکھیا ہے میں انہی ایتاں پڑھیاں نے ہن میرا حق بندا ہے کہ میں پڑھاں تے تسی بھی پڑھو کہ آیتوں سے ملاتا آیتوں سے آیتوں سے آیتوں سے ملاتا رہا آیتوں سے حضرت
ابراہیم علیہ السلام نے عرض کیتا اے مولا اجعلنی ورثۃ من ورثۃ جنت اجعلنی من ورثۃ جنت النعیم مولا مجھے جنت دے دے جنت دا مالک ابراہیم کہہ رہے ہیں مولا مینوں جنت دا مالک بنا دے نبی نو فرمایا سونیا او سونیا صرف جنت کی تینوں کائنات دا مالک بنا چھڑ آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت